کرو گے تو شیطان سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ او پیچھے والے پتہ نہیں بہت گرم ہو گئے سبحان اللہ سبحان اللہ جدوں تسی بسم اللہ پڑھ کے شے شروع کرو گے تو شیطان وچ نہیں آئے گا کیلے تو کھان لگا کیلے تو پہلے بسم اللہ پڑھی شیطان نہیں آئے گا امرود کھان لگا امروداں تو پہلے تو بسم اللہ پڑھی شیطان وچ نال رل کے نہیں کھائے گا کوئی بھی شے تو کھاویں میں ایک بزرگاں نو پچھیا حافظ صفدر صاحب ورگا بزرگ میرے نال بیٹھے انہاں گل کیتی انہاں کہیا پتر ایک چھوٹی جی گل وچ میری وی رلا لے میں کہیا بزرگو حکم فرماؤ انہاں نے کہیا سرکار دا فرمان ہے کہ جڑا بندہ بسم اللہ پڑھ کے کوئی شے کھان لگے شیطان نہیں ہوندا آ گل میری طرفوں رلا لے جڑا بندہ بسم اللہ دے نال دو چار سورتاں ہور پڑھ لے پھر شیطان دے رشتہ دار وی نہیں ہوندا پھر وہ بھی نہیں ہوندے وہ کہندے نہیں یہ ساڈے واسطے ہن حرام ہو گئے سامنے ذکر بندہ انہاں چیز نے قرآن پاک